رب العالمین نے انعام فرمایا ہے تے صرف اور صرف نبوت نو، صدیقیت نو، شہادت نو، صالحیت نو. انہاں تو باہر نبیاں، صدیقاں، شہیداں تے ولیاں، انہاں تو باہر جڑے ہیں نا انہاں نو رب العالمین نے انعام والا نہیں فرمایا. ہن سوال اٹھدا ہے اگر سائنس رحمت ہے تے رب رحمت والی شے رحمت والے نو کیوں نہیں دتی؟ گل سمجھا نے؟ اگر اے ہے رحمت، اور رحمت رب رحمت للعالمین نو دینی سی کہ غضب والے نو دینی سی؟ ہے رحمت تے دیندا دشمناں نو پیا. تو دشمناں دی سنگی گھٹی کھڑا ہونا ہے، رب انہاں تے رحمت کیتی. اللہ قرآن فرماندا وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ دے پاک محبوب سراپا رحمت سن، اللہ دا محبوب سی. تیری کوشش ہوندی ہے، تیری میری کوشش ہوندی ہے اپنے سجن نو محبوب نو ہر چنگی شے دئیے، ہر بھیڑی چیز تو بچائیے، تے اپنے دشمن نو بھیڑی دئیے تے چنگی تو بچائیے. سوال اٹھدا ہے جے سائنسی مشینری چنگی سی، رب وحدہ لا شریک مولا اپنے محبوب تو کیوں پرا کیتی ہے؟ اپنے حبیب سرکار تو کیوں دور کیتی؟ حسن حسین تو کیوں دور کیتی؟ اہل بیت تو کیوں دور کیتی ہے؟ اپنے غضب والے دشمناں نو کیوں دتی ہے؟ او خدا دے بندیا، جے رب وحدہ لا شریک مولا سونے نے اپنے محبوباں نو نہیں دتی، معلوم ہویا رب نو انہاں نال محبت نہیں، انہاں چیزاں نال رب نو محبت ہوندی. اپنے محبوباں نو دیندا اے چنگیاں ہوندیاں، اپنے چنگیاں نو دیندا، دشمناں نو کیوں دیندا؟ دشمناں نو دے کے رب دسیا وے او جو کچھ چنگا سی میں حبیب نو دے دتا جے، جو گند سی او میں کافراں نو دے چھڈیا وے. پر ایتھے سوال اٹھدا ہے مولوی صاحبہ انہاں نو رب تاں دیندا جے رب کول اس لے کوئی مشین بننا ہوندی. ایک دوسرا رب اس لے تے بنا نہیں سکیا، تے دوسری گل اے کہ اگوں انہاں اپنے کول ہی انہاں دے کول طاقت ایڈی نہیں سی جڑی کچھ ہے بنا لیندے. بچارے مجبور سن، انہاں کول نہ سائنسی کوئی یہو جی شے سی، نہ سائنسی کوئی عقل سی جہدے نال او دنیا دیاں چیزاں کڈ لیندے، ہیٹھوں لوہا کڈ لیندے، بنا لیندے. وہ تے بنا سکدے نہیں سن. اگوں وہ بناون تو اج نہ رب بنا سکدا سی اس لیے، نہ وہ آپ بنا سکدے سن. یا پھر جے بنا سکدا سی رب تے اگوں لین دے قابل نہیں سن، کیونکہ رب نو ایڈے پیارے نہیں سن. پیارے انگریز سن رب دے. رب آکھیا میں چنگی ستھری شے انہاں نو دیواں، تو حبیبا اس شے دے حالے قابل نہیں. ایمان نال دس اے سوچ رکھنی کافرانہ والی نہیں، کافراں والی نہیں، سچی بولی. کیا رب ہر دور وچ قدرت رکھدا ہے کہ نہیں؟ رب دی طاقت برابر ہے کہ نہیں؟ اچھا حبیب خدا کمزور سن، انگریز تھلوں تیل کڈ سکتا ہے، محبوب خدا نہیں گڈی بنا سکتا. توجہ نہیں فرمائی؟ انعام مراد سور سن، کافر سور سائنسدان لگے رہن مہینہ مہینہ سال سال ماں دی ریسرچ کرن دے تھلے کسے شاید جا پہنچن. مینو قسم اس ذات دی جے قبضہ قدرت میری جان ہے. محبوب خدا ارادہ فرماوے مشینہ ہی مشینہ بن جان. توجہ نہیں فرمائی؟ اے
سونا بناون صدیاں نبی تے سونا نبی ہے، نبی دا غلام شیر ربانی ورگا خالی ارادہ فرماوے نا، ارادے نال وٹے بھی سونے دے بنائی جاوے. ذرا جیندیاں بول سبحان اللہ. قسم خدا دی کر کے آنا کی پوچھنا ہے انہاں دی طاقت جڑے نبی سرکار دے غلام گزرے نے. کنڈ دے اتنے بیٹھتے سن، آندے سن چل نہیں، کنڈ جہاز تو تیز ٹرن لگ پیندی سی. خدا دے بندیا مدنی سرکار نے مٹھ مٹی دی سٹی ہے، کافران دے سراں وچ پئیے، انا کر مارے ہوئے. نبی نے ہو گئے نے ایک مٹھ مٹی دے نال مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم غرض جڑا بندہ اے سمجھے نبی سرکار مشینری بنا نہیں سن سکدے. کافر بے ایمان لعنتی او نبی نو نبی منیا ہی نہیں، نبی سرکار دی طاقت نو سمجھیا ہی نہیں. قسم خدا دی کر کے آنا اللہ وحدہ لا شریک مولا سونے نے حبیب خدا دے ہاتھ مبارک وچ کیڑی طاقت نہیں سی رکھی. اللہ سونے نے حضور دے غلاماں نو کیڑی طاقت عطا نہیں سی فرمائی. ہن سوال اٹھدا وے جدوں رب بھی بنا سکدا ہے، رب بنا سکدا کی وہی بناوندا ہے وہی دیندا ہے، ہر شے اونے پیدا فرمائی ہوئی ہے. حبیب خدا بھی طاقت والے، رب سونا بھی ساری قدرت شاناں والا وے. ہن رب سونے کیوں نہیں دتا؟ کیا رب سونے نو اپنا حبیب چنگا نہیں سی لگا، یا حبیب خدا تو ہور کوئی ود چنگا سی جدے واسطے رب دولتاں نعمت رحمت سام کے رکھیاں ہوئی سن؟ جے حبیب خدا تو ود چنگا بھی رب سونے کوئی نہیں سی، رب نو پیارا بھی حضور تو ود کوئی نہیں سی. تے حضور بھی حضور سرکار ساری کائنات دے لالے نے، مدنی سرکار ساری کائنات تو آلہ نے، رب دے پیارے حبیب نے. پھر اللہ سونے نے آپ سرکار نو اے کیوں نہیں دتیاں چیزاں، اے کیوں نہیں دتیاں حضور سرکار دے یاراں نو کیوں نہیں دتیاں، اہل بیت نو کیوں نہیں دتیاں، دشمناں نو دتیاں نے، اپنیاں نو کیوں نہیں دتیاں؟ رب نہ دے کے دسیا وے جے کوئی چنگی شے ہوندی میں سجنا نو دیندا، دشمناں نو کیوں دیندا؟ جے دشمناں نو دتی ہے سمجھو چنگی نہیں، چنگا اوہی کچھ جے جڑا میں حبیب خدا نو دتا وے. حبیب نو کی دتا وے؟ رب وحدہ لا شریک مولا اپنی رضا دتی ہے، اپنی حب دتی ہے، کائنات دی ساری وراثت دتی ہے. صدقے جاواں رب اپنی شاناں عطا فرمائیاں نے. قبراں دا مالک بنا چھڈیا وے، جنت دا مالک بنا چھڈیا وے. رب وحدہ لا شریک مولا نے اپنے حبیب نو اپنی حب عطا فرمائی ہے. توجہ نال بولو سبحان اللہ. گھر دے سجنا وہ دین والا بھی طاقت والا، لین والا بھی شان دے قابل ہے. جویں دا وہ قابل ہے کوئی ہو ہی نہیں سکتا. نہ دین والے دتی نہ لین والے منگی. ہائے ہائے ہائے. حبیب خدا بھی ایک دن نہیں منگی، یا اللہ مینو بنگلے دے، مینو سن. میرے مدینے دا تاجدار سوال چا فرماندا نا کہ رب سونیا میریاں منجیاں سونے دیا ہون، کمرے میرے ٹھنڈے ہون، اے سی کی ہے؟ رب جنت بنا چھڑتا. ایمان نال دس ہے ہی کہ نہیں؟ بلکہ حبیب خدا دی بارگاہ وچ جبریل امین عرض کیتی، رب فرماندا ہے حبیبا بادشاہ نبی بننا یا بندہ نبی بننا؟ اللہ دے محبوب عرض کیتی مولا
مینو بادشاہ نبی بنن دی بجائے مینو بندہ نبی چ بنا. کی مطلب؟ میں بادشاہ والیاں عیاشیاں نہیں چاہتا، بادشاہ والی زندگی عیاشی والی نہیں چاہتا. میں مولا تیری بندگی والی سادی زندگی پسند کرنا. ذرا جیندیاں بولو سبحان اللہ. تو خدا دے بندے معلوم ہویا اے رحمت والا سودا ہی نہیں. تا رب نے پیچھے لوگ رحمت والے سن، انہاں نو رکھیا سی سادی زندگی وچ. ہن بندے لعنت والے نے تے دیر عیاشیاں دے. ایمان نال دس ہے کہ نہیں؟ ہن دتیاں عیاشیاں رحمت نہیں، رب دی لعنت تے غضب ہوئی تے ٹوٹا انہاں تے جنہاں تے رب ناراض سی. سب تو پہلو غضب والے قہر والے کافراں تے آیا ہے، پھر جیڑا انہاں نال رلدا گیا پھر اون دے تے وی فیض چڑھدا گیا. توجہ نہیں جے فرمائی. ہن میں پہلو تینوں ثابت کر دیاں کہ لوگ آلہ سن اور ہر آن والا وقت پہلے نالوں بدتر رہنا ہے. آن والا وقت پچھلے نالوں. نبی سرکار دی حدیث بخاری مسلم وچ موجود ہے، لا یاتی علیکم زمان الا وبعدہ شر منہ. فرمایا جیڑا وقت زمانہ آنا ہے ادو بعد والا پہلے نالوں بھیڑا ہونا ہے. ہن زمانہ تے بھیڑا نہیں ہوندا. توجہ کری، زمانہ بھیڑا زمانہ کادے نال بندا ہے؟ چن نال، سورج نال. سورج چند چکر کھاندے پین وقت بنتا ہے پیا، رات بنتی ہے دن بنتا ہے. دن وقت انہوں آخر نے تے چند بھی وہی ہے، سورج بھی، رات دن بھی. تے وقت کیویں برا ہو سکتا ہے؟ وقت نہیں برا ہوندا، بندے برے ہوندے نے. توجہ نہیں فرمائی. کون برا ہوندا ہے؟ بندے برے ہوندے نے. بندے برے تے زمانے نو برا آکھدے نے، بندے چنگے زمانہ چنگا. اللہ تعالی نے اپنے حبیب سونے دے زمانے دی قسم کھادی ہے، کیونکہ جس زمانے وچ رب دا محبوب ہوئے، ابو بکر عمر عثمان علی جیسے ہون، پاک حسن حسین تے بلال جیسے ہون، وہ زمانہ آپ اولا ہے. توجہ نہیں فرمائی. غرض ہے کہ جس زمانے وچ انسان آلہ وہ زمانہ آلہ. جس زمانے وچ بندے ٹھوئے تے سپ تے بگیاڑ ہون وہ زمانہ آپ بہڑا. توجہ نہیں فرمائی. میرے آقا انعامدار نے فرمایا ہر آنے والا زمانہ بہڑے پہلے نالوں. پہلا وقت چنگا. کی مطلب؟ جیویں لوگ پہلوں گزرے نے انہاں دے نال دے پھر بعد نہیں آون گے. ہاں یہ وچوں تھوڑے جے بن پمنے ہور گل نے. امام مہدی تے آن گے نا، امام مہدی سرکار آنا نے کڈی شان والے ہون گے. بڑی شان رب انہاں نو دتی ہوے گی. لیکن اے ہے وچوں زمانہ کسے لے ساہ لے لیندا ہے، کسے لے ساہ لے لیندا ہے. اونج تے چوکھے جڑے نے وہ ساڈے ورگے ہی ہوندے رہن گے، تے وچوں جے ساہ چل لوے تے پھر کسے لے شیر ربانی بھی بنا چھڑدا ہے. توجہ نہیں فرمائی. ذرا جیندیاں بول سبحان اللہ. ہاں گل ہے کثرت تے قلت دی. اس انداز نال اس لحاظ نال ویکھیا جاوے پہلے لوگ زیادہ چنگے سن، گھٹ بھڑے سن. اگاں جیویں آوے گا گھٹ چنگے ہون گے تے چوکھے پیڑے ہون گے. یہ تو تساں آپ ہی پچھاڑ دے جے اینی گل کے نہیں پچھاڑ دے. اینی تے سور اللہ تعالی دتی ہوئی ہے نا آپ کو. ذرا بولو جیندیاں سبحان اللہ. ہن قبلہ آپ توجہ کرنے ہاں کہ یار یہ غضب والی شے اللہ تعالی چنگے بندیاں نو جو نہیں دتی تے ہے تے چنگی نہ ہوئی نا. چنگیاں نو جو نہیں دتی تے چنگے بندے لیندے بھی نہیں سن. ہاں میاں شیر ربانی رحمت اللہ علیہ چنگا تھی کہ نہیں؟ اللہ دی رحمت والا تھی کہ نہیں؟
آپ فرماندے ہوندے سن بیلیو او منجی اپنے گھر چھان لئی کرو، انگریزاں دیاں مشیناں تے نہ لے جایا کرو۔ معلوم ہویا اے چنگے لوگ تے انہاں چیزاں نو جان کے پسند نہیں کرتے سن۔ توجہ نہیں فرمائی؟ میرے کول پہ ہے خطبات شیر ربانی، جنہاں لوکاں دیاں اساں تعریفاں کرنے انہاں دیاں گلاں سانو میٹھیاں نہیں لگدیاں، کہ لگدیاں نے؟ لگدیاں نے، لگدیاں نے، واقعی لگدیاں یہ ہوں پتہ نہیں میٹھیاں لگدیاں کہ کوڑیاں لگدیاں۔ شیر ربانی فرماندے سن خطبات شیر ربانی کتاب ہاتھ چ، میاں صاحب تقریر فرماندے ہوندے سن بیلیو او منجی گھر چھان لئی کرو، انگریزاں دیا مشیناں تے نہ جایا کرو۔ معلوم ہویا وہ تے پسند نہیں سن کرتے۔ کیوں نہیں سن پسند کرتے؟ وہ جانتے سن اللہ نے اپنے حبیب واسطے پسند نہیں کیتا، جے چنگی ہوتی انہوں دیندا، جی عہدے نہیں دیتی تو ان کا مطلب یہ نکلیا کوئی رب سونا یہ غضب کرتا ہے تو یہ ناراضگی والی چیزاں نے، لہذا سڈے والے پاسے نہ ہی آوے تاکہ سڈے والے پاسے نہ ہی آوے تاکہ اصا بھی رب کی رحمت رہ جائیے۔ رہ گئے پھر رب کی رحمت میاں صاحب آیا زمانے نو رنگیا، دل رنگے، جیڑا پتل آتا سی سونا بن جاتا سی۔ میاں صاحب دے کول پتل، وہ میرے رنگے پیڑے کمینے جاندے سن تے ولی بن جاندے سن، چوروں کتب بنا رہا۔ میاں صاحب بے موسم پھل کھواندا رہا، مردے زندے فرماندا رہا۔ اور مریض آدھے سن میاں صاحب دی کھوئی تو پانی چا پیونا تو اٹھ پینا، ایتھے بیٹھے ہونا، ایتھے شرک پور شریف دے اندر تے کئی بار غوث پاک دی زیارت چکرونی۔ توجہ نال بول سبحان اللہ۔ ایتھے بیٹھے ہونا، ایتھے شرک پور شریف دے اندر تے کئی بار غوث پاک دی زیارت چکرونی۔ توجہ نال بول سبحان اللہ۔ ہن سن میں تن سمجھاواں، رب وحدہ لا شریک دی رحمت والا بندہ ہوندا ہی جڑا اپنے نفس نو مشقت وچ رکھے، سہولت وچ نہ رکھے، عیاشی وچ نہ رکھے، اپنے نفس تے جنی تکلیف پاوے بندہ رب دی خاطر، رب اونا مہربان ہوندا ہے، اونا راضی ہوندا ہے۔ تا کر کے اللہ دے ولی چلے کر کر بھوکے رہ راتاں جاگ جاگ اپنا من جو مار دے نے، رب راضی ہوندا ہے۔ او ویکھدا ہے اینو اپنے آپ نال پیار نہیں، میں رب غفار دے نال پیار ہے۔ ایمان نال دسو کوئی بندہ سوفیاں تے سو کے بھی ولی بنیا ہے؟ سچی بولی سچی، ولی ودر تے بن گئے نے، ولے بن گئے نے، ولے ولی اللہ دے کدی سوفیاں دے سو کے نہیں بنتے۔ اللہ دے ولی محبوب خدا وانگو اسی طرح ہی وان دی منجی دیسی کلاب نبی فرماندے نے دنیا مردار ہے، ڈھونڈن والے کتے نے، حب دنیا راس کل خطیہ، دنیا دی محبت ساری برائیاں دی جاڑے۔ اللہ دیا بندیا دلوں محبت جدو دنیا دی نکل جاوے پھر فقیر اللہ دا کیڑی دنیا دی شاید طلب فرماوے دے کیوں پیا بناوے؟ ہاں جی، وہ پھر اپنے آپ سادہ زندگی، کپڑے سادے موٹے کھڈیاں والے پا کے، ہاں جی سادہ زندگی، کھانا سادہ، پانا سادہ، رہنا سادہ، اٹھنا سادہ، بہنا سادہ، سادی زندگی دے اندر کوئی جناب آپ رکھ جاندے نے۔ مولا تعالی راضی جو ہوندا وے، قسم خدا دی کر کے آنا، دنیا دے اندر اپنی قدرتاں تے شاناں عطا فرما چھڑدا وے، آخرت دے اندر جنت دا وارث بنا دیندا وے۔ تا کلندر لاہوری فرماندا ہے ہاتھ ہے اللہ کا، ارے بندے مومن کا ہاتھ ہے اللہ کا،
غالب و کار آفری کار کشا کار ساز صوفیاں تے رب نہیں ملدا صوفیاں تے رب صوفیاں دے اتے قسم خدا دی پلنگاں دے اتے رب نہیں ملدا ابراہیم ادم بادشاہ سی خراسان دا ستا گھر پلنگ دے اتے مکان دی چھت تو انج آواز آئی ہے جویں کوئی بندہ ٹردا پھردا ہے ابراہیم ادم سرکار آواز دیتی کون ہے آندا ہے میں اپنا گھوڑا تلاش کرنا آیا ابراہیم آکھدے نے کدی گھوڑے مکاناں دی چھتاں تے لبدے نے گھوڑے مکاناں دی چھتاں تے لبدے نے اتلا جڑا سی مکان دی چھت تے جڑا آیا پھردا سی او اللہ دا فرشتہ سی آندا ابراہیم جے گھوڑے مکاناں دی چھتاں تے نہیں لبدے رب بھی صوفیاں دے ستیاں نہیں لبدا رب کیویں لبدا رے راتی رتی او یارا نیند نہ آوے ات دن نو رہے حیرانی ہو پر عارف دی گل عارف جانے جانے عارف دی گل عارف جانے ات کی جانے نفسانی کر عبادتی کچھ حاصل ہوئے تیری ضائع گئی جوانی میں قربان انا تو باہو جنا ملیا پیری جیلانی زندگی فضول ہے زندہ باد توجہ نال بول سبحان اللہ خدا دے بندیا ادھر ویکھ نفس من مار کے رب لبدا ہے سائنس نال من مردا نہیں یہو جا زندہ ہوندا ہے اے زندہ ہو جاندا ہے تے بندہ مر جاندا ہے بندہ مر جاندا ہے دل مر جاندا ہے قسم خدا دی کر کے آنا تا کر کے رب وحدہ لا شریک دا کوئی ولی کدی سائنس دیاں سہولتاں عیاشیاں نو پسند نہیں کر سکدا جڑا انہاں نو پسند کرے او ولی نہیں ہو سکدا قسم خدا دی کر کے آنا جا جنیاں ولیاں دیاں کتاباں کھولیں گا پیر غوث پاک تو شروع کر دے ہاں جی تینوں ایو ہی نظر آئے گا دنیا دی مذمت ہی کرن گے دنیا دیاں برائیاں ہی بیان کرن گے ہاں جی نبی سرور بھی دنیا دا طالب نہیں سی مولا علی بھی دنیا دا طالب نہیں سی پاک علی تے ادھی رات نو اٹھ کے تے تہجد دی نماز پڑھدے سن تے آندے سن ہاتھ مار کے آندے سن آ دنیا کسے ہور نو دھوکا دے علی تیرے دھوکے وچ نہیں آندا علی تینوں 3 طلاقاں دتیاں نے کدی علی دے
گھر چ واپس نہیں آ سکتی ہے. ذرا بول چا سبحان اللہ. ایمان نال دس جتھے پاک علی ورگا ہاتھ مار مار کے پرا پیا سٹدا ہوئے فرماندا ہے میں 3 طلاقاں دتیاں نے اور ولایت منگن والا 3 طلاقاں دتی کھڑا وے. ہن ہور ولی جنوں ولایت لبنی ہے او طالب کیویں ہو سکدا وے کیویں پسند کر سکدا وے. اس واسطے رب وحدہ لا شریک مولا توجہ فرما کیوں انہاں واسطے اس ادنا گھٹیا چیز مرتار نو پسند کرے. رب وحدہ لا شریک فقیراں نو آندا ہے او میں تواڈے واسطے واں تساں میرے واسطے جے. تے جنہاں نو رب ملیا ہوئے ایمان نال دس رب العالمین جیسی شان جنہاں دے کول ہوئے وہ دنیا دے مردار دے طالب بن. کلندر اقبال فرماندا ہے نہ تو زمین کے لیے ہے نہ آسمان کے لیے نہ تو زمین کے لیے ہے نہ آسمان کے لیے جہاں ہے تیرے لیے تو نہیں جہاں کے لیے. مرے اس دنیا واسطے تو نہیں بنیا. اقبال فرماندا میں دریا دے کنارے تے ٹر رہا سا تے حضرت خضر مل گئے. مینو خضر فرماندے نے اقبال کی لبدا پھرنا دریا تے کنڈے تے کہ میں عرض کیتی حضور میں مومن تے کافر دا فرق لبدا پھرنا. توجہ نہیں فرمائی. مومن تے کافر دا فرق آ کے مڑ کی پہنچے ہیں حضور تساں دسو. فرمایا میں دساں. حضرت خضر نے علامہ اقبال نو کافر تے مومن دا فرق دسیا ہے. سناواں اقبال مڑ شعراں وچ لکھ لیا کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے. کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے مومن کی یہ پہچان کہ گم اس میں ہے آفاق. کی مطلب ہے کہ حضرت خضر میں نے دسیا ہے. اقبال کی کتاب پئی جے سامنے. اقبال فرماندا مینو حضرت خضر نے دسیا اقبال کافر تینو ہمیشہ دنیا چ گم نظر آئے گا مومن ہمیشہ تینو خدا وچ گم نظر آئے گا. توجہ نہیں فرمائی. دنیا اندر وچ گم ہونی ہے وہ خدا وچ گم ہونا. صدقے جاواں شیر ربانی ہر وقت وہ لوگ شہر تے وہ قبرستان قبراں بیٹھے تے شان انج لئی بیٹھے مت تو سمجھے قسم خدا دی کر کے آنا سائنسدان ویندا دوربیناں نال او ویندا اپنے دل نال ساری خدائی نو. میاں شیر ربانی کو انگریز نہیں تھی آیا آپ بیٹھے نے. انگریز آیا تے دوربین لے کے تو کنجر جان کے چھیڑن لگا نال ترجمان لئی پھردا سی. آپ سرکار او ترجمان نو آپ فرماندے نے کی ہے دوربین نال اشارہ کر کے وہ آندا جی یہ ساڈی دوربین ہے یہ دور دی شاہ وکھاندی ہے. آپ نے فرمایا بڑی چنگی ایک ساڈی بھی دوربین ہے. انہیں آخیا جی وہ کیڑی وہ ہوں حیران بھی بیٹھا ہے قبرستان مٹی دے اتنے آندا دوربین ایک ساڈی بھی ہے. میں شیشے والی رہی پھرنا وا یہ ٹوٹ جاوے تے کھ وکھاندی کوئی نہیں جے شیشہ ہوتا ہاتھ ٹھاں ہو جاوے تے سارا کچھ الٹ ہو جاوے. تے میاں صاحب نے فرمایا ساڈی دوربین آندی ہے لندن چ تیری ماں مر گئی ہے تے چھتی اپڑ.
ذرا بول سبحان اللہ. فرمایا جا لندن اجماع مری پی. اگے گیا نا لاہور جس ہوٹل دے ٹھہریا سی وہ لبتے پھرتے تھے فون آئے اما مری پی. کہ بیڑا کر کے جاوے اتنے بعد جاواں گا ایک جڑا فقیر مٹی تے بیٹھا دی نا وہ پہلے انہوں تے جا میرا وہ اتنے بیٹھیا لندن پہ وہدا. توجہ نہیں فرمائی. اور خدا دے بندے صدقے جاواں میرے پاک حسن حسین نبی دی بارگاہ وچ آئے نے. رات ہو گئی ہے گھر جاونا ہے بال سن سونے حبیب سرکار تو اجازت لئی تے گھر جاون لگے. ہنیرا سی نا سامنے آسمان دی بجلی آئی ہے. آسمانوں بجلی جیویں حسن حسین جامنا سی اوویں اوویں بجلی اگوں ٹردی گئی ہے. حسن حسین نو جا گھر چھوڑیا. نبی سرکار دے دو یار سن دونوں حضور دی بارگاہ وچ اٹھے نے. ہنیرے دا وقت ہے اٹھے نے گھر جاون لگے نے. نبی سرکار نے اسا مبارک پیا سی چھوٹا شریف وہ پھڑایا. صحابی فرماندے نے سوٹا نپ کے جو ٹریا نا جی میں آسمان دی بجلی چمک دیے ان چمکن لگ پیا. توجہ نہیں فرمائی. سونے حبیب سرکار ذوالفقار تلوار جاننا ان سے. یہ تلوار جنگ احد بدر دے موقع تے جنگ بدر دے موقع تے مدنی سرکار نے لکڑ دیتی ایک صحابی نو پھڑی سو تلوار بن گئی. ایمان نال دا سائنسدان کٹ کٹ مر جاوے تو نبی ایویں لکڑ جا پھڑاوے تے تلوار بن گئی. واہ صدقے جاوا یار ساڈی بھی اخیر ہوئی پئی. پر پتہ گل کی ہے ساڈا حال وہ بڑیا کھڑا. ایک سی انا رب نو کہن لگا مولا کو مینو اکھ چا دے میں تیری بھی تو کوئی شے ویکھ لواں. اندی اکھاں کھلیاں دے سامنے کھڑا ہوتا سی کھوتا اپنا ککڑ. ککڑ کی کھڑا سی وہ ککڑ تے نگاہ پئی تے اکھاں بند ہو گئی. ہن جتھے بھی بوے نا جے کوئی گل کرے نا کھوتے دی تو آکھے ککڑ وانگ ہوندا ہے. جے کوئی گل کرے مجھ دی تو آکھے ککڑ جڈی ہوندی آ. جے کوئی کرے ہاتھی دی تو آکھے میرے ککڑ وانگ ہوندی. اور ویکھی جو بچارا ککڑ کھڑا دی. ہن آپا ککڑ ہی ویکھیا انگریزی ککڑ جو ویکھے نے سانو پتہ ہی کونی محمدی شیر کی ہوندے نے. جیندیاں بول سبحان اللہ. سانو پتہ ہی کونی محمدی شیر کی ہوندے نے. 14ویں صدی دا طور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں دھیا ماپیا تو منہور منگنی تے رنا مردا تو گیا میاں گنڈی رن دا پتری دلیر بنیا. پرے وج کردا ڈھیر میاں وارث شاہ ہن دور نے گدڑاں دے تے نیوی پا کے لنگ دے شیر میاں. توجہ نال بول سبحان اللہ. غرض خدا دے بندے ادھر ویکھ اور سارا کچھ کر سکتے سن نہیں کیتا بنا سکتے سن نہیں بنایا. رب وحدہ لا شریک انہاں واسطے نہ چیزاں نو پسند ہی نہیں فرمایا. کیوں
یہ سائنسی مشینری سن انسان دی تباہی آئی، انسانیت دی تباہی آئی، دین دی تباہی آئی، آخرت دی بربادی آئی، دنیا دی قسم خدا دی کر کے آنا دنیا آخرت انساناں دی اجڑ جاندی ہے، تا رب وحدہ لا شریک مولا چنگیاں نو نہیں دتی جنہاں تے راضی سی، انہاں نو نہیں دتی جنہاں تے ناراض سی، ادھر ہی پلٹ دتی سو۔ ادھر ویکھ ہن میں تینوں سمجھانا اے شیواں آئیاں، سائنس جڑی مشینری ایجادات ہیں اے آئیاں نہیں، آون دے نال نقصان کی ہویا ہے؟ سب تو پہلا انسانیت مک گئی ہے دنیا تو، انسانیت دے نال چینی میٹھے دے نال، میٹھی نہ ہوئے تے چینی نہیں، پھل خوشبو نال، خوشبو نہ ہوئے تے پھل نہیں۔ او خدا دے بندے انسانیت نال، جے انسانیت نہ ہوئے انسان ہی نہیں، مڑ تے جانوراں تو بھڑا بن جاندا ہی۔ اللہ ابو جہل ورگیاں نو فرمایا اولئک ہم شر البریہ۔ توجہ نہیں فرمائی؟ اللہ فرماندا ہے کافر جانوراں تو بدتر نے۔ کیوں؟ کافراں وچ انسانیت نہیں ہوندی۔ انسانیت کی مطلب؟ وہ ماں پیو دا ادب کردے نے، آداب انہاں وچ نہیں، نہ خدا دے، نہ رسولاں دے، نہ نبیاں دے، نہ وڈے دے، نہ ماں پیو دے، کس استاد دے ادب انہاں وچ ہیں ہوندے نے۔ سچی بولی تساں ایتھوں اندازہ لگاؤ کہ بھئی انگریزاں ساڈے منڈیاں نو پڑھایا ہے، یہ استاد نو لما کیتی کھڑے ہوندے نے۔ توجہ نہیں فرمائی؟ سکول والے منڈے پروفیسر نو کٹدے نے کہ نہیں؟ سچی بولی ایتھے کئی بیٹھے ہون گے جنہاں ماشاءاللہ ہاتھ چنگا ستھرا پھیریا ہونا۔ روزانہ لاہور دے اندر سانو پتہ لگتا ہے، اخباراں وچ آیا ہوندا فلانے کالج منڈیاں نے چنگی پیٹی کسے تھان تے استاد پیا کٹیندا ہے۔ کیوں پیا کٹیندا ہے؟ ماں پیو دا ادب نہیں۔ پہلا ماں پیو دے قدماں دے تھلے دنیا جنت سمجھدی سی کہ نہیں؟ اور سن اے جڑا ادب تھوڑا ماں پیو دا کھڑا ہی نا، آ دیسی بندیاں وچ کھڑا ہی جڑے سائنس دی ترقی تو حال تھوڑا دور بیٹھے نے۔ ہاں جی، جڑے پوری ترک گئی یافتہ کر گئے نا، انہاں دا حال پتہ کی ہے؟ ماں پیو بڈھڑے ہوندے نہیں، ڈیفینس لاہور وچ جا کے ویکھ، انہاں واسطے ایک وکھرا گھر بنیا کھڑا ہے، بڈھیاں دا گھر۔ ڈیفینس چلو میرے نال، اولڈ ہوم انہوں آندے نے، بڈھیاں دا گھر۔ چکو سٹو بچے نو ختمہ نو کھاوے، ایویں کھنگ کے دلیل کرتا رہتا ہے۔ قسم خدا دی کر کے آنا بڈھیاں دے حشر انج ہوندے نہیں۔ اسلام آباد بڑا ترقی والا شہر ہے نا، اوتھے دا واقعہ ہی ایک ہوم سیکٹری ایک وزیر دا بڑا وڈا سیکٹری، کڈا وڈا عہدہ ہوندا ہے، کنا تعلیم یافتہ ہوندا ہے۔ مینو ایک بہاڑی دے ڈاکٹر گل سنائی، اس آخیا میں اسلام آباد گیا، میرا ایک کورس سی کرنے واسطے، میں کورس کرنا سی، ہاں جی، تے مینو آخے وہ جڑی فیصل مسجد نہیں، فیصل مسجد دے نال کوئی اکیڈمی آ کے میں اندر پڑھتا سا، کورس کرتا سا، اگے ہوں اتے نا سڈے ہوندیاں وہ سیکٹری آیا تے آن کے کہن لگا جی مولوی صاحب چلو خاں میرے گھر نو تے سمجھاؤ۔ انہیں آخیا کیوں؟ آخ میں تو گھر وڑن ہی نہیں دیں۔ انہیں ایک منجا چک کے تے ایک گیلری سٹیا ہوا ہے، آدھے نے تو ایتھے رہا کر، تو اندر لین کی آنا ہے۔ ہوں میں ہر شہ بنائی انہوں دی، ہر شہ میں انہوں تیار کر کے دتی ہے، تو مینو گیلری سٹی کھڑے نے، تو تسی چلو خا۔ مولوی صاحب ہوری گئے سمجھاون واسطے،
جدو مولوی صاحب ہوئی سمجھاون واسطے گئے انہیں چھڈ مگرو کتے دیتے. وہ مولوی ہوراں دیاں پنیاں نو وڈیا ہونا اور نرسے مسیت نو واپس فیصل مسجد نہیں وہ مولوی ہوراں دیاں پنیاں نو وڈیا ہونا اور نرسے مسیت نو واپس فیصل مسجد نہیں یہ اتوں کی گل جی. اتے آئے انہیں آخیا بھی تیری اولاد نو سمجھاون تو اسی تے رہ یہ سمجھے سمجھائے نہیں. اچھا پھر آخے اخیر آخے اسا جواب دتا تے 2 دنوں تو بعد نا ان دا پتر آیا تے سانو آندا سر پلیز آپ تشریف لے چلیں. وہ اپنے دوست کو لے آئے. اسا کیا وہ کیڑا دوست؟ وہ ڈیڈی کو لے آئے پلیز اس کی ڈیتھ ہو گئی ہے لے آئے. وہ ہوں آ کے اسی گئے تے ویکھیا ان دے گل چ پیا رسا تے تھرو کے انہوں سٹیا ہوا گیلری مریا پیا. ان دا جنازہ نہیں نہ ان کفن دین والے. انہوں سانو آخیا تسی چک کے لے جاؤ. آخیا اصا آخیا جی اسی رہ یہ ہوں کسی چوڑے نو آخو وہ چک کے. ایمان نال دس جتھے ماں پیو دے ادب دا اے حال بنیا کھڑا رب دے ادب دا اے حال ہے. اسلام آباد اتلے سپیکر بانگ نہیں ہوندی. اسلام آباد پورے اتلے سپیکر بانگ نہیں ہوندی. یہ مطلب رب دا ایڈا ادب کرتے ہیں کہ تھڈو دا نام ہی باہر نہیں نکلن دے نا. حالانکہ بانگ دا تے مقصد ہی باہروں بلاونا لوگوں کہ ویچ والوں تے جتھے حال اسلام آباد ہے اتے خدا دا نام باہر نہیں نکل سکتا. جتھے کفر آباد ہونا ہے پتہ نہیں وہ کی حال ہو. توجہ نہیں جی کی. غرض اخلاق دا کباڑا ہو گیا ہے. پہلا غیر بندے کٹھے رل کے باندھے سن, محبت ہوندیاں سن, پیار ہوندے سن, سچی بولی بابا جی ایویں ہوندا سی کہ نہیں. اج بندے کی نے ٹھوئے نے ایک دوجے نو وڈن والے. جے کدی کٹھے بیٹھے ہون تے پیسے دی خاطر بیٹھے ہون گے. پیسہ دولت جنہ چیر لالچ ہونا ہے تعلق جڑیا ہے, لالچ مکیا ہے, تو اپنے راہ تے میں اپنے راہ. اور سجنا آج جتھے انسانیت نہ رہے اتے انسان نہیں ہوتا. انسان انسانیت دے نال ہمدردی دے نال محبتاں دے نال اخلاق دے نال آداب دے نال عزت دے نال غیرت دے نال رب وحدہ لا شریک دی فرما برداری دے نال. ضمیر دل مر گئے نے. توجہ نال بول سبحان اللہ. اے دے نتیجے تا ویکھ اس بخت والے دتا کی ہے انساناں نو. انسانیت مک گئی. کلندر اقبال بولیا ہے سناواں. میری زبان کچی لگے گی اقبال دی تے پکی لگے گی وچ رہ کے جو آیا ہے. سائنس دے رگڑے اقبال کیویں پیا پٹدا ہے. علامہ دی نظم لینا ننگریز دی فکر دی نظم کیتی اونا نظم کر کے تے اقبال فرماندا ہے وہ قوم کے فیضان سماوی سے ہو محروم. وہ قوم کے فیضان سماوی سے ہو محروم. حد اس کے کمالات کی ہے برق و بخارات. ہے دل کے لیے موت, ہے دل کے لیے موت مشینوں کی حکومت. واہ واہ اقبال. ہے دل کے لیے
مشینوں کی حکومت احساس مروت کو کچل دیتے ہیں آلات. اقبال آندا ہوئے آ جڑی مشینریاں نہیں نا انسانیت دا احساس ہی ختم کر دیندیاں نے. توجہ نہیں فرمائی. اقبال آندا انسانیت دا درد ختم ہے, انسانیت دا احساس ہی ختم ہو گیا ہے. آخر بندہ بن گیا مشین. کی بن گیا؟ وہ ایمان نال دسو مشین چ درد ہوندا انسان دا احساس ہے مشین چ؟ جدو مشین نپدی ہے کوئی درد کردی ہے؟ کوئی سوچدی ہے میں کنوں پہ نپنی ہاں؟ جدو تھرے شرے چ بندے دی باہ آوے کوئی انہوں ترس آندا ہے؟ اقبال آندا ہے وہ مرو سائنس جو آئی ہے تو لوہے دیا مشین دیا. وہ آندا ہے بندہ خود مشین بنیا کڑا جے. اج بندے نو بھی بندے دا احساس نہیں. وہ بندہ گڈی نال وج جاوے پہلو گڈی ویندے نے بندے نہیں ویندے. توجہ نہیں جی کی بندہ جو وج گیا نا گڈی نال تے کنجریاں ویکھدے نے. بندہ مرد پیا گڈی بجا جاندے نے. ہے میں کہ نہیں سچی بولنی لکھ لعنت. بندہ بچارا تڑفدا ہے پیا گڈی نسدی پئی ہے. وہ انسانیت تے ایسی احساس ایسی. پہلا مدینے دے تاجدار دے یاراں دا واقعہ سن. جنگ ہو رہی, جنگ دے دوران نبی دے یار زخمی ہو گئے. 7 بندے زخمی نے. پانی دا پیالہ آیا ہے, ایک منہ نال لاون لگا ہے, اگلے پانی کیتا ہے, چھڈ دتا سو اگلے نو پھڑا دیتا ہے. تیسرے نے پانی کیتا ہے, پیالہ اگلے نو پھڑا دیتا ہے. 7 بندیاں وچ پیالے چکر لیا, 7 شہید ہو گئے. پیالہ بچ گیا. ہر ایک یہ سوچیا میری خیر ہے اگلا پی لوے. ترا بول چاہے سبحان اللہ, ترا جیندیاں بول سبحان اللہ. اس لیے ہر بندہ انسان قسم خدا دی کر کے آنا مشیناں گو بہتر دینا مراد سارے ہر بندے دی یہ تمنا وے, یہ حسرت, یہ کوشش. ہاں جی کوئی مرے نہ مرے, 5 کھڑے بکھے ہو جانے سارے. ہر گڈیاں بھی میریاں, کوٹھیاں بھی میریاں, بڈیاں بھی میریاں, فیکٹریاں بھی میریاں, سارا کچھ میرا ہو جاوے. ہر بندے دی یہی کوشش ہے. انسانیت دا درد ختم ہو گیا وے. او پہلو انسانیت دا احساس ہوندا سی. انسان درد دے نال, انسانیت دا درد مک جاوے انسان نہیں ہوندا. او خدا دے بندیا تینوں ایک چٹکی مثال دیواں سمجھاون دی خاطر, ذرا جیندیاں بول سبحان اللہ. سنو پہلا بندے کنک وڈدے سن تے زمیندار دی کنک وڈن نال 10 گھراں دے روزی بن جاندی سی. سچی بولی بندی سی کہ نہیں؟ اچھا ہن آ گئی ہے کیڑی مشین؟ وہ پاندی ہے ہاتھ ایک پاسوں, تھلیوں توڑی تباہ, 10 گھراں دی روزی تباہ. اکو نے کٹھا کر لئی 10 بندے محروم ہوئے. انسانیت دا درد کیوں نہ مکے؟ توجہ نہیں ہو فرمائی. کیوں نہ انسانیت دا کباڑا ہوئے؟ مشین دا یہ فائدہ ہی اج قسم خدا دی کر کے آنا بھرا دا نہیں, بہن برا دی نہیں. ہر بندے نو ہوس پئیے میں ہی سارا کچھ لے لواں. انسانیت دی فکر درد نہیں رہا. تو جتھے انسانیت نہ رہے, انسانیت دا کباڑا ہو جاوے, تو پھر سمجھ لے وہ سائنس ترقی نہیں دیتی, تباہی دیتی ہے. ترقی دیندی
تے اسا انسانیت انج دی کردے انج دی حاصل کردے کہ پہلے لوکاں نالوں ہی ود جاندے تے اسا تے جانوراں نالوں بھی گئے گزرے بن گئے ہیں. توجہ نہیں جو فرمائی. ایمان نال دسا ساڈیاں دیسی بیبیاں اولاد نال مڑ بھی پیار کر کھلوندیاں نے. جہاں ترقی والیاں سائنسی بیبیاں بنیاں کھڑیاں نا لیڈیاں صاحبہ وہ اولاد نو دودھ نہیں پلاندیاں. ہاں آدیاں نے ساڈا حسن خراب ہو جائے ساڈے حسن چ فرق آ جائے. ہوں ایمان نال دس کتی بالا نال پیار کرے تے دودھ پیاوے تو وہ آخر ساری چھاتی خراب ہونی ہے دودھ پیائیے تو کتی نال عورت گئی گزری نہ بن گئی. افسوس کہ اولاد دی ترس احساس نہ رہا اور انسانیت کی مرے تا ڈبے نکل آئے نہیں جلیا وہ دودھ پیاندیاں سن تے پتر بھی تو حسین ورگے ہوندے سن. ہائے ہائے رجیندے چ بول سبحان اللہ. غرض سونیا اخلاق آداب ختم. مہمان نوازیاں ہیں پہلا ہوندیاں سن کہ نہیں. ہوں کوئی آ جائے تو ہوٹل کا راہ وکھاندے نے. او کھڑا اسا ٹھیکہ لائی بیٹھے تیرا. پنڈا والے بندے حالے کیونکہ اتے اسی بیٹھے ہاں اسلام جڑے دیسی لوگ نے نا یہ حالے وہ اسلام دا پرانا فیض انہاں کول کھلوتا ہے. ہاں تو شہر جا جتھے ترقی پوری ہے ایتھے تواڈے کول آ جاوے شہر والا منجی ڈا دیں جے کہ نہیں حکا پانی پوری خدمت ایویں نا جے تے تسی اوتھے ٹر جاؤ راتی سوندا ہے سویرے جیباں خالی. صدقے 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 وہ قسم خدا بھی کر کے آنا ہوٹل کیوں بنے نے یہ سائنس لانتی ترقی کی جنہوں ترقی کھڑے آتے ہیں. انسان دی خدمت چھڈ گیا تو سپرد ہو گیا پیسے دولت دے. لالچ آیا پیسے دا ہوں ہر بندہ مہمان نوازی نہیں. سنت سی ابراہیم خلیل دی سنت سی نبیاں دی ولیاں دی اللہ دے پیاریاں دے لنگر چلتے سن. توجہ نہیں فرمائی. ہوں تے ترقی انجوئی کھڑیے آ جڑا لنگر کوئی دیسی لنگر کھلوتا نا آستانے تے یہ بھی کوئی پرانی ریت ہے. ترقی جتھے وڑ گئی ہے نا ادے میں گیا ایک دربار والے پاس مینوں کسی بیلی دسیا اس آخیا ہوئے اتے لنگر کیویں دیندے نے آندے نے 500 روپیہ رات نو 500 روپیہ دے دیا کرو مہینے وچ دال دے ٹکر کھا لیا کرو 500 روپیہ دے دیا کرو دال دے ٹکر کھا لیا کرو. واہ بھائی واہ صدقے جاواں. واقعی بھائی انسان اینو ہی آندے نے. کی خیال ہے ہاں جی تے آندے حالے کی پینے لنگر. میں کہ لنگر کیوں پیانا نہ مراد ہوٹل آ کے حالے لنگر 500 روپیہ لائی بیٹھا پہلو اتو پیا حالے لنگر ہے. اور سجنا غرض انسانیت احساس ختم ہو گیا. قسم خدا دی کر کے آنا جنرل ہسپتال نہیں اوتھے دا مریض داخل ہوا لالے موسے دا شور سی بچارا سر دی سٹ وجی انہیں ایمرجنسی وارڈ چ رکھ دیتا. اچھا چھوڑ ہو گیا بچارا فوت. وہ پچھوں کی آخر ٹھیک ہے بس بالکل ٹھیک ہو رہا ہے ٹھیک. کیوں آخی جان بھائی چوکھے دن روے پچھوں بل بنا کے 8 دن بعد وہ آکڑیا پیا سی کہنے لگے لے جاؤ تو بل اتنے رکھو. وہ میں کہ مونج کٹی چوے بندے مرے دے ڈاکو بھی ترس کھا جاندے نے کہ نہیں. پر صدقے جاواں انہاں ترقی والےاں تو وہ مریا پیا پہلو بل منگتے نے بڑی انسانیت ہے بھائی. اگر انسانیت آدھے تو میرے خیال سے سور بھی آدھے ہو گے ربا انج متے نہ لاوی
سانو یہ بندہ متھے نہ لاوی، سانو بھی کچھ ترس ہے اپنی جنس نال، اینو اپنی جنس نال ترس نہیں. ایمان نال دس، اج انسانیت دا کباڑا ویکھ، بندہ بازاری شے بن کے بازار چ پہ وکدے، اکھاں وکھریاں وکدیاں، گردے وکھرے وکدے نے، بولی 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 وکدے نے. صدقے جاواں، کیا انسانیت اسی کو کہتے ہیں؟ لون مرچا وانگو بندے دے حصے وکن، لون مرچا وانگو. کیا کھوتے دے کھڑاوڑے نے، مجھا گاواں دے کھڑاوڑے نے سری پاوے نے جڑے بندے دے وکدے پے نے. مہار اس واسطے ہر بندے نو جو ہرس پئی ہے سائنس دی، میرے کو فون آوے میں بھی ترقی کر جا، وہ آندا گردا مینو ایمان نال. لوگ پٹھے والے نہیں، پٹھے والے یہ پٹھے والے لوگ سڈے نال اتنے سندر اڈے تے بیٹھے نے، ایک ایک گردا ویچتے نے، ایک گردا رہن دے، آدھے نے 50-60 ہزار تو چلو ملتا، رات نو فلم ہی صحیح، ساری رات فلما ویندے نے گردا ویچ کے. وہ بندہ مریا پیا ہے کی کرتے نے پوسٹ مارٹم کرتے نے. بندہ مریا ہوئے کسی نو تھپڑ مار مرے نو کی کرن گے تیرے نال؟ کسی دا مریا ہوئے تو تھپڑ مارو تو کی کرن گے؟ گولی مارن گے کہ نہیں؟ لڑن گے کہ نہیں؟ تو صدقے جاواں اس سائنس تو، سائنس نے انسانیت نال کی کیتا ہے. پیو مریا پیا، برا مریا پیا کہ پوسٹ مارٹم کرو. نبی سرور فرمایا ہے، نبی سرور فرمایا ہے مردے دا جنازہ اٹھاؤ تو ہولی ہولی ٹرو تاکہ تکلیف نہ ہوئے. یہ انسانیت ہے. ذرا بول سبحان اللہ. نبی سونے فرمایا جدو مردے نو غسل دیو ہاتھ ہولی ہولی رہو تاکہ تکلیف نہ ہو، کیونکہ مردے نو جویں فرمایا زندہ دی ہڈی توڑنا جویں حرام ہے، مردے دی توڑنا بھی حرام. عیسائی چوڑا کھلوتا ہوں مارد ایتھے ٹوکا سر پاڑ دینا، پچھو مغز کڈ لینا، سینے تے مارد 2 ٹوٹے چکرد، دل کڈ لینا. لعنت پونے خدا دی، اے انسانیت ہے. چوڑے دے ہتھوں مسلمان پیا پنجیندا ہے پیا ٹکیندا ہے، جویں کسائی بکرے نو پیا وڈدا ہوندا ہے، ان جو بندے نو پیا وڈدا. ایمان نال دس کیا انسانیت رہی؟ یہ دے وحشی ہور دنیا تے کی آون گے؟ معلوم ہویا اس لانتی سائنس نے، اقبال سچ فرما گیا ہے، احساس مروت کو کچل دیتے ہیں آلات. جیویں جیویں مشینری آلات آئے نے اوویں اوویں انسانیت دا احساس ہی مکا دیتا ہے تے بندے نو خود مشین بنا دیتا ہے. توجہ نہیں فرمائی. میں تبصرہ پیا کرنا، فیصلہ تساں کرنا. ضمیر تیرا آکھے گل صحیح ہے ماننی نہیں تو پیچھا سٹ کے ٹر جاویں. مولا نو آکھ دئی کہ میں ان دی گل جڑی تھی غلط تھی میں نہیں تھی. توجہ نہیں فرمائی. دوسرا نقصان سن انسانیت دے کباڑے دے نال دوسرا نقصان کی ہو جائی؟ انسان دی جان ہلاک. ایٹم بم بنیا، پہلا جنگ ہوندی سی تلوار نال، ایک تے تلواراں دے نال کہاڑیاں دے نال بندے دی دلیری دا پتہ لگدا ہے. توجہ نہیں فرمائی. پتہ لگتا کڈی جرأت والا جوان ہے، میدان سامنے آن کے اپنے جسم دا زخم کھاوے، پتہ لگا کڈا زورا والا جوان ہے. مولا علی مشکل کشا. تلواراں دی جنگ ہوندی سی، ایک بندے دی بہادری دا پتہ لگتا ہے، دوسرا تلوار پچھان کر دیے کافر مومن ہے، اینو مارنا اینو نہیں مارنا کر دیے کہ نہیں؟ بول چا سبحان اللہ. تلوار ستے بندے سارے ایکو بارا نہیں مونج کر دینی، تو تلوار ویخ دیے پھر تھوڑے مار دیے زیادہ نو جنت لے جاندی. ہائے ہائے ہائے. میرے نبی سرور نے 82 جنگاں لڑیاں. کنیاں؟ 82 جنگاں لڑیاں نبی سرور نے. کل بندہ کافراں تے مسلماناں دا 1000 مریا. چند بندے ہوں 1000 کی 82 جنگاں تو جنت نبی کتنے نے پہنچایا ہے؟ توجہ نہیں فرمائی.
ہوں بختاں والا آیا ایٹم بم جنوں ترقی پہ آدھے نے یہ جدوں وجدا ہے نہ مسلا ویکھد نہ مسلمان ویکھد نہ اما ویکھد نہ ابا ویکھد نہ نانی ویکھد نہ دادی ویکھد نہ کھوتا ویکھد نہ پیو مجھ ویکھد نہ کیڑے ویکھد نہ سپ ویکھد نہ بندے ویکھد ایک سروں ہاتھ پاندا ہے لکھاں کروڑاں بندے ایک سروں ہاتھ پاندا ہے لکھاں کروڑاں بندے مار کے پڑا سٹدا ہے کوئی کلمہ کوئی بندے دے منہ وچوں کلمہ کفر دا مسلمان دے منہ وچوں نکلیا ہوندا ہے اتوں بم وجے اٹھ کے توبہ دی توفیق نہیں ہو سکی ہو سکتا ہے سویرے توبہ دی توفیق ہو جاندی ایمان نال مر جاندا جنت لے جاندا لانتی مار دے نے تھلے مونج کر چھڑ دے نے کروڑاں بندے مار چھڑ دے نے ایویں برباد ہو گئے انسان ہاں جی ہلاکتاں ود گئیاں بندے ہلاک چوک جو ہلاک ہوندے گئے تے دولت پہنچدے گئے معلوم ہویا اے ہلاکت انساناں دی ہے انساناں دی تباہی ہے انسان دی ترقی وہی طریقہ سی جڑا مدینے دے تاجدار دا سی سمجھ آئی ہے کوئی نہ ایمان نال دسو ہیروشیما تے بم ماریا آئنسٹائن یہودی نے سائنسدان نے اندر کوئی 2.5 کروڑ بندہ ماریا سی کنا ہوں ایمان نال دس بندے مارنا ترقی ہے یا بچا ہونا نہیں سچی سچی بولی نہیں مارنا ترقی مارو بھی انج کہ تھجو جنازے جوگے بھی نہ لبن کھ نہ لبے بچ جاندی کہ کوئی شاید چلو ہور نہیں وہ بچوں ایک مریا نہیں جرنل ضیاء تک اندر جنازے جوگی بھی کوئی شاید نہیں لبے توجہ نہیں جو فرمائی ایمان نال دس ہوئے ہوئے جدو مت رب مارے ایویں ہوندا ہے بندے اپنی تباہی نو ترقی پہ آندے نے جوگی بھی کوئی شاید نہیں لبے توجہ نہیں جو فرمائی ایمان نال دس ہوئے ہوئے جدو مت رب مارے ایویں ہوندا ہے بندے اپنی تباہی نو ترقی پہ آندے نے ہن سن سائنسدان جنہ بم بنائے نے جدو بم پھٹ پوے وہ سائنسدان نو ولیٹ لگے گا کہ نہیں کیوں انہیں ویکھنا اس وقت والے میں بنایا ہے سچی بولی انہیں کوئی ترس کھانا ہے یہ میں نے بنایا میں کچھ نہیں آتا 30,000 پاؤنڈ دے بم وجے نے عراق افغانستان دے اتنے ہزار بندے تھلے لکھاں 30 لاکھ دے افغانی تھلے تڑ گئے کوئی کروڑاں دی تعداد خود انگریزاں دے بندے مر چکے نے جاپان والےاں دے روس والےاں دے امریکہ والےاں جڑا انہاں دی وچ وچ آپس وچ جنگاں ہوندیاں نے نا کروڑاں دی تعداد وچ مر چکے نے ایمان نال دس جان ہلاک ہوئی کہ نہ ہوئی ہے مثلا ہن تہاڈا جو پاکستان تے ہندوستان آپس وچ کھورو پٹن ڈے نے تے ایٹم بم دوواں دے کول نے جے پرلے پاسوں پھٹ پیا تے ترقی تانوں بچاوے گی سچی دسی تے پھر ہونی چاہیے یار ترقی چلنی نہیں چاہیے نہیں میں آنا اللہ کل دی چلتی اج چلے ادھروں بھی چلے تے ادھروں بھی نہ ادھر کھ بچے نہ مراد میں آنا ایویں تے نہیں آنا میں ربا قہر دی ہوا تو چلا جی پروفیسر نہ روے جہان اتے کوئی صبح مرے کوئی شام مرے تے میلا
جنازہ لگا رہے قبرستان اترے وہ انہوں اکل والا سمجھتے جے وہ جنہ انسانوں دی تباہی ہتھاں بڑا بھائی قسم خدا دی کر کے نا میرا رب دا حبیب چاہندا اے تے لب لب مر گیا ایٹم بم دی بلا تے تا جا کے سالاں تو بعد بڑھیا اور نبی مٹھ مٹی دی سٹدا تے ایٹم بم بن جاندا بنا سکدا سی کہ نہیں لیکن کہ انہاں سارے نو اج مار پیا نبی ویندے سن پے انہاں وچوں کئی مومن نکلن گے جنہاں جنت جانا ہے تے قسم خدا دی کر کے آنا نبی سرور جنہاں دے پہاڑ حکم وچ نے سٹ دے تے ہر شے مونج کر دیندے تے پھر تے سارے نو جہنم ہی بھیجن آئے سن نا نبی پھر جنت لے جان واسطے کی اج جڑا ایتھے کلمہ پہ پڑھنا ہے یہ ایٹم بماں دا فیض نہیں نبی دی تلوار دا فیض ہے توجہ نہیں فرمائی جے نبی ایٹم بم بنا کے چلاندا شیر ربانی نہیں سی پیدا ہونا میرے علی نہیں سی بننا تے نہ تو میں کلمہ نصیب ہونا سی کھ بچ دے تے کلمے ہی ہوندے توجہ نہیں فرمائی ذرا ذوق نال آکھ سبحان اللہ خدا دے بندے ادھر ویکھ اوتے ایٹم سی ہن سواریاں دی واری تیز ضرور نے وقت بڑا بچدا ہے کہ نہیں پر وقت بچتا ہے تے جاندی کیڑی شے وے جان کیویں جدوں اے سی دی گڈی وجی پئی ہوے تے کیما بنیا پیا ہوے نا 70 سواریاں دا اس لیے ویکھیا کر چیکاں باکاں ہائی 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 وہ کی بنیا ہے ترقی ہوئی پئی ہے فوج کٹی چ چنگی ترقی ہوئی پئی ہے وہ مرو جے دیسی سواریاں سن تو ایکسیڈنٹ تو نہیں سن ہوں سن ایمان نال دس ہوں کھوتے دا جو ایکسیڈنٹ ہوئے کنے بندے مرن گے سن جدن دیا سواریاں تیز بنیاں نے نا اج وقت تک جن بندے ایکسیڈنٹاں نال مر گئے نے انہاں دی تعداد کروڑاں تو اتے وے کروڑاں تو تے ایمان نال دس اندے نال وہ سفر مٹھا نہیں تھی چنگا کروڑاں مر گئے چند بندے تیز پہنچ گئے کروڑاں دی مونج کٹیچ گئی تو آئی خدا دی جہاز تھلے ڈگے دیکھو نا موٹر سائیکل وجے تے نقصان تھوڑا ایک دو بندے ایویں نا کار وجے تے بس ریل یہ تو پھر خاندان وچ جاندے نے نا اچھا اتوں تک تے زخمی ہوندے نے نا زخمی وچ ہوندے نے پر کوئی بچتے جاندے نے تے جے اتلا بخت والا تھلے آ پوے کوئی شے بچتی ہے تری جناب تیرے تری جرنل بیٹھے سن سی اور ڈگے نے تری جرنلوں دی کوئی شے نہیں لبھی اچھا لبدی کھ نہیں بچتی شے کوئی نہیں روزانہ مرتے پے پوچھو کی ترقی ہو گئی وہ کادے بندے مرا حضرت صاحبان ساری مت مار دیتی ہے سکول نہیں مارنا میں آنا جنہیں کھوتا بننا ہوئے سکول جا داخل ہو ہوں میں ویک سکول نہیں نہ پڑھیا میں سوال پیا کرنا کوئی مرد توڑ کے وکھاوے میں تقریر کر رہا نا میں اتنے کی لاہور کرنا جتھے ملک کرنا میری گل کا توڑ پیش کرن میں سر وڈا دیا گا میں تو اساں کی ہے انگریز سائنسدان خود لکھ گئے نے کتاباں کہ سائنس آئیے انسانیت تے انساناں دا کباڑا ہو گیا ہے میں 150 سائنسداناں دا حوالہ کٹھا کیتا ہے کنے سائنسدان
150 سائنسدانوں کا حوالہ کٹھا کیتا، انہیں آخیا ہوئے سائنس نے انسانوں تباہ کر ماریا. میرا ان قریب رسالہ آن والا ہے، رسالہ میں لکھا ہو ان قریب آن والا جہد 150 سائنسدان کا حوالہ ہے، ان قریب تے سامنے آ جائے گا. وہ ایمان نال دس جنہ سورا کو آئی ہو یہ بندی کھڑے نے پر ہالے بھی آدھے ترقی ترقی. میں آخیا ہوا اترے ہوئے وہی گل ہے. ایک بندہ سی انہوں کسی نے گند ملا دیتا حلوے دے وچ، روٹی تے سالن گند ملا کے کھوا دیتا. ہوں جڑا کھوائی بیٹھا سی وہ آ کے گند میں کھوایا ہے. ہوں وہ اگوں ڈرے بھی میں جے مننا تے کھا چونا. وہ آخ نہ میں حلوا کھا دی بیٹھا، میں روٹی کھا دی بیٹھا. وہ آخ میں گند کھوائی بیٹھا. وہ آخ نہ انگریزاں جو گند کھوایا ہے یہ ہوں اگو کھاتی بیٹھے نے ساڈے بیلی. یہ منتے نہیں، یہ آتے نے منیا تو مولوی خرچ کرن گے، آخر گے اتری دے کدی آدھے تو ترقی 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 ترقی. تو ہوں توجہ نہیں جگی تھی. آ بتی ہے بخت والی بڑی روشنی نے دتی ہے ایویں نا. اچھا یہ بخت والی جس بڑائی ہے نا وہ پہلو مریا اندر نال ہے. ترقی ہو گئی کہ نہ ہوئی؟ پہلی ترقی تو انہیں لئی. اچھا دوے نمبر تے پھر ایک کنو کدی مجھ سڑی پئی ہوئی کھبے نال مجھ لگی ہے بس بی بی صاحب استری پی کردی سی نال ہی استری ہو گئی. ہو جاتی یہ حالے تساں اساں کیونکہ صرف اخبار دی خبر سننے جہاں خبر اخبار نہیں آدیاں پتہ نہیں وہ کنیاں نے. وہ کوئی بے شمار دنیا پوری کروڑاں دے حساب تے یا بتی ماری کھڑی. کدی مشین نال سن پہلا ہوندی سی مشین دیسی او پٹھے وڈن والی پٹھے کترن والی. اچھا ٹوکا ہوندا سی نا بندہ گیڑدا سی جی کسے دا ہاتھ آن لگا تے اگلے نے روک دینا ہے. ایویں نا ہن آئی تے تیز پوری باہ ٹوٹا رہ جاندا ہے. میرا جی وچ بس ہاتھ آیا ہے میں بڑا کھچدا رہی ہوں. ہوں اگوں ہوئی بے جان مشین رکے. ہوں ایمان نال دس پہلو کتریندے سن پٹھے ہوں کتریندا نال بندہ تو ترقی ہوئی ترقی. رحمت یا لعنت توجہ نہیں جگی تھی. بول سبحان اللہ. جھلیا کیڑی کیڑی شاید تین سمجھاوا اس دی لعنت کیڑی سمجھاوا تین. دیسی کپڑے بنتے ہوں سن دیسی کپڑے نو اگ لگے نا ہاتھ مارو تو فورن بج جاتی ہے جی کہ نہیں. ہوں آیا ترقی والا کپڑا پولیسٹر یہ اگ لگے تو انج چمبڑ دے بندے نو جی ہیر رانجے نو چمبڑ دے. ہاتھ مارے تے ہاتھ سڑتا ہے جی ڈیڈ نال لگے تے ڈیڈ نہیں بچتا. پہنچ دیا بندہ لو جاندہ لوندا ہے کہ نہیں. اچھا پہلا ہوندے سن جناب جی یہ جاناں دی ہلاکت ویکھ جان کنی تباہ پئی ہوندی. پہلا ہانڈیاں پکدیاں سن تے اگ ہوندی سی کیڑی لکڑاں والی. ہن آ گئی گیس. تواڈے علاقے بھی پہنچیا پھردا ہے. میں اگلے دن آیا تے پائپ وسلے سن بشرکپور شریف نے. یہ مطلب ہے ترقی تانوں ولیٹر آئی کھڑی. توجہ نہیں کی پہنچ گئی. بس چلو ہوں خیر مناؤ. کہڑے گھر نے جڑے رات نو ستے سو جان گے. پہلا اگ ہوندی سی لکڑاں والی بی بی نال نہیں سی پکدی صرف روٹی سالن پکدا سی. ہوں سویرے اخبار آیا ہوں چولہا پھٹنے سے بی بی پھٹ گئی نال سڑ گئی. اخبار سچی بول. گھر میں
گھر میں سوئی گیس کا چولہا جلا کر سو رہے تھے، گیس درمیان میں چلی گئی، پھر آنے سے پورا گھر سو گیا. ہے جی سچی بولی ترقی ہو گئی. اندر چنگا نہیں وہ ہانڈی پکے بندے تو نہ پکا پر جھلیا. جس دے جان دی ہلاکت ہوئے رب حبیب تے حبیب دے غلاماں واسطے کیوں پسند کرے؟ جنہ تے رب ناراض سی انہاں نو دتا سو. توجہ نہیں فرمائی. جنہ تے رب ناراض سی انہاں نو آکھیا سلامو مرو اپنے ہتھی برباد ہوو. تانوں پتہ لگے رب نال ٹکر کیویں لئی دی اے. رب اپنے سجنا تے راضی سی، انہاں نو طریقے بھی رحمت والے دتے سن. ذرا ذوق نال بول سبحان اللہ. جیندیاں جیندیاں سبحان اللہ. ادھر ویکھ صدقے جاواں. ہن جان ہلاکت دے نال ایمان عزت دین دین تے گیا ہی گیا نا. وہ دے ہر کوئی ویکھی بیٹھا. دین دا علم ہی پہلے نمبر تے گیا. دین کتوں رہنا؟ ہر بندہ ٹر پیا سائنس میں ترقی کر رہی میں ترقی کرنی میں ترقی کر رہی. اس لیے یہ صورت حال علم ختم ہو گیا دین دا. جڑے عالم مقرر بنے پھرتے ہیں یہ نام مراد ابو جہل جہالت ونڈتے پھرتے ہیں. ماسا پتا ہے کو نہیں کسی شریعت دے مسئلے دا. کریمہ سدھی نہیں آتی. 4 دن اردو دیا کتاباں سیکھتے ہیں. سکھ کے سور کسی نے اتنے کان تے ہاتھ چ رکھا تو آخیا بڑا وڈا مقرر. مسئلے ٹھوکی آن گے اپنے بنا بنا. شریعت دا پتہ کوئی نہیں. حرام نو حلال ہر شے نو. ٹی وی بھی جائز ہے سارا کچھ جائز ہے سارا کچھ جائز ہے. رنا ترقی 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 ترقی. علم ختم ہو گیا. قسم خدا دی کر کے آنا جدو دین دا علم ہی نہ رہا. کسی نو پوچھو موجبات غسل کی نے پتا ہے؟ کسی نو غسل کہڑی چیزاں واجب ہوتا ہے؟ ایمان دیا شرطاں کی نے پوچھو. غسل دے فرض کی نے تو دس دے اگو کی نے؟ آخ جی 3. کہڑے کہڑے؟ آ کے شیمپو صابن تولیہ. یہ اس قوم دا علم رہ گئی. قسم خدا دی کر کے آنا. اگلے دن نا گشتی پولیس نہیں گشتی پولیس پٹرولنگ نوی ایک پولیس آئی. وہ نوی پولیس جناب وہ نماز پہ پڑھن میرے سامنے. اللہ سونے معافی دے. وہ نماز پہ پڑھن تے نماز دے اندر امام صاحب جڑا بنیا پینٹ پا کے نماز پڑھائی جائے. اچھا نماز پڑھا کے سجدہ صاحب کیتا. سجدہ صاحب کیتا. وہ کیوں کیتا ہی؟ آخ جی میں اس واسطے کیتا ہے کہ الحمد شریف مینو سدھی نہیں سی آتی. میں آخیا چلو سجدہ صاحب چکا. یہ تو حال ہے. دین دا علم ختم ہو گیا. جہالت رہ گئی. اگوں دین علم جدو نہ رہے دین رہ سکتا ہی نہیں. دین ترانا علم دین نال. توجہ نہیں فرمائی. دین دا علم کیا دین نہ رہا. اج گھر گھر کفر پہ نچدا ہے. نعتاں پڑھی جاندے نے وہ بھی کفر والیاں. نہ مسلماناں نہ قانون نبی سرکار دا رہا ہے وہ کفر دا قانون ہے. تہذیب ماحول معاشرہ پورا کفر دا بنیا کھڑا. نبی سرور صلی اللہ علیہ وسلم دی کوئی گل دین والی ساڈے چ رہی کوئی. ایمان نال دسو دین ہے ساڈے؟ کافر جے دین دا قانون کسے تھان تے بنن لگے تے آ کے بم مارن لگ پیندا اٹھن لگ پیندا. اس طرح اسے سائنس نے آن کے رول دیتی. مسلمان دیاں دھیاں ٹی وی تے انگریز لانتی نے رنگیا ہے لوہے تے پیپے نو رنگ کے پلاسٹک نو ساڈے اگے چ رکھیا. 20,000 ساڈے کو لے جاندا ہے. 5 سیر لوہا لے گیا. 20,000 روپیہ بھی ساڈا گیا. اس تئی وچ ساڈیاں نچیاں
وہ بھی غیرت ساڈی گئی، گھر وکھایا اپنی عزتوں وہ بھی ایمان ساڈا گیا، آپ ویکھیا تا بھی ایمان غیرت ساڈی گئی، ہر پاسوں نقصان عزتوں دا انج ہو گیا۔ جے سانو فون دتا ہے فون، یہ فون ہی بختاں والا، یہ ہن بنیا تے 100 روپے اندر تے لگیا ہونا بنن دے اوتے، وکیا تے 5-10 ہزار روپے دا، 10 ہزار دا مانگا شروع سی، ہن آ گیا 4 ہزار دے اوتے، پھر پیسہ اینا لٹ کے لے گیا، پھر کان نال لاؤ تے ہیلو آپ کے مطلوبہ نمبر پر سہولت موجود نہیں ہے، وہ مسلمان دی دھی پہ بول دی ساڈی دھی نمبر پہ ملاندی ہے سکھ نال، نمبر پہ ملاندی ہے ہندو نال، نمبر پہ ملاندی ہے کمینے نال، ملا رہی ہے کہ نہیں؟ ایمان نال دس ساڈی تے عزت گئی تے جنہ دی عزت جاوے ترقی کردے نے کہ تباہی ہوندی انہاں دی؟ سچی نہیں بولی، میری گل تے توجہ نہیں کیتی۔ یہ لعنت لئی کھڑا میں ہاتھ وچ، یہ لعنت لئی کھڑا۔ سیانے آندے نے کسے نو گند چوں کڈنا ہوے گند چ ہاتھ مارنا پیندا ہے۔ ہن میں جو وچ اس قوم نو کڈن واسطے پھرنا لیکن سڑ رہا ہونا، میں سڑنا پیا وا کہ یار ساڈیاں عزتاں رلیاں پھردیاں۔ ان دی مثال میں تمہیں دینا سمجھاون دی خاطر، جویں شکاری ہوندا نا، شکاری مچھلی پھڑن جاندا ہے تے گنڈویا لاندا ہے کنڈی نال، پھر سٹدا مچھلی دے کے، وہ جدوں منہ وچ لیندی ہور رسی ڈھلی کر دیندا ہے، تار اور ڈھلی کردا ہے، جدوں ڈھڈ جاندا ہے نا کنڈا، پھر وہ کھچدا ہے تے لگی ہوندی، پھر تڑفدی ہے پر نکل نہیں سکتی۔ یہ انگریز دی سائنس دی مشینری جڑی ہے نا، یہ نام مراد یہ اوندا گنڈویا کی گنڈویا تے وچوں کنڈی کیڑی آئی اون دی بے غیرت تہذیب، اور رنا وچ رن جڑی وچ بیٹھی ہے نا اندے تے مسلمان دی دھی بہن پئی بول دی تے عزت لٹان دی تے بدکاری پئی کران دی ہے، جس نو اذان پڑھن دی اجازت شریعت نہیں سی دتی، وہ اج ہیلو ہیلو کر کے ہر کسی نال نمبر ملائی کھڑی ہے۔ اے ہے کنڈی گنڈویا اتنے آ بخت والا۔ ہوں اصا یہ لین جانے گنڈویا لین جانے اندروں فسدی ہے کنڈی، عزت ہی گئی، ایمان ہی گیا، سارا کچھ گیا۔ ہوں سمجھ لگی کہ نہیں لگی؟ تا کر کے ہوں موتروے بنی ہے نا، موتروے آپ خوش ہاں، بڑی سونی سڑک بنی کھڑی، بڑی کھلی بنی کھڑی ہے۔ ایمان نال دس کنے جٹ روئے نے، سچی بولی یہ بنی ہے نا، کنے جٹ برباد ہوئے نے، کنے رقبے رلے نے لوگ، 30-30 ہزار 25-25 ہزار دا قلعہ کھویا ہونا، کھویا کہ نہیں؟ تے قلعہ کنے دا بنتا سی؟ پیسہ بھی چٹ ساڈا 40-50 ہزار، 1.5 لاکھ دا قلعہ ہے، 2-2 لاکھ دا قلعہ ہے، 6-6 لاکھ دا تیرا اس علاقے دا قلعہ ہے، وہ تو اگاں دا سستا ہونا ہے نا۔ پھر جس بندے دی زمین انج سیدھی سی نا، لمے رخ تے ساری تھلے آ گئی، وہ بچارا باہر جوگا نہیں گیا، انہوں لاکھ روپیہ جو لبے تو ایمان نال لاکھ 10، وہ لاکھ روپے نال تے چگی نہیں پیندی ہے، پیندی تھان نہیں لبنی لاکھ روپے نال، مرلا وہ چیکیا مسلمان رلیا، کافر خوش ہویا انہیں تاں بنوائی ہے۔ پھر دوسرا نقصان ساڈا ملک ہے کاشتکار، کاشت نال فصلوں نال اسا جینے پے، مشینری نال نہیں پہ جیندے، فصلاں بند ہو جان سلنسر چٹ چٹ کے جیواں گے۔ توجہ نہیں فرمائی؟ کنے رقبے چٹ ہوئے، فصلاں چٹ، پھر پرلے پاسے چلتے سر پرلی روڈ دے اتنے تے مفت چلتے سن، ہوں ٹرک اترتا تو 500 دینا ہے، یہودی لے گیا حصہ کہ نہ لیا؟ یہ بڑائی کنے سڑک کوریا بڑھائیے، کوریا بڑھائیے، کافر ٹھیکہ انہوں کا سی، لٹی جاندے کہ نہیں؟ پھر سڑک بنی، بتیاں تے نال پتہ نہیں کنا عیاشی، لنگن نہیں دے، جٹ ادھر والا ادھر پھسیا کھڑا ہے، پرلے پاسے والا پرا پھسیا کھڑا ہے،
جے کسے دی زمین ونڈی گئی ادے ادے تے چٹ اگلے دن ایتھے لنگ پے نے اتنے ویخ یہ سڑک ساری ترقی واسطے کہ تباہی واسطے لانتیاں بڑھائیے لنگ پے نے بندے سے موتروے تو اور نین سکھ دے کولوں 5 بندے لانتیاں نے کٹ کٹ کے مونج کر دیتا بچاریاں نو تسی گزرے کیوں جے پار کیوں ہوئے جے وہ کافر گزرے ایمان نال دسی اگر اسے سڑک تو بش گزرے ٹونی بلیر گزرے مارن گے کہ سڑک ویلی کرن گے سچی بولنی تے اپنے کٹیچن تے کافر واسطے ویلی ہوئے تو پھر ترقی ساڈی ہوئی کہ بربادی ہوئی یار کیا ساڈا نقصان نہ کیتا اور پھر ہوٹل بنے اتنے دھیاں موتروے دو دھیاں ساڈیاں اتنے پیش 5 روپے دا چاہ دی پیالی وہ بھی نہ مراد نہر دا پانی کیوں جی آخ اس واسطے 5 روپے دی سائی 5 روپے چاہ دے پیالے دے نے 20 روپے باجی دے منہ ویکھن دے نے ہاں اتنے کڑیاں فڑا دیا نہ عزت ہی پھر ساڈی گئی کیوں جی آخ جی ترقی یافتہ یہ یورپ بن رہا ہے یہ ملک یورپ بن رہا ہے اس وجہ سے یورپ بنانے کے لیے کڑی ساتھ چلانی پڑے گی مسلمان دی پھر عزت روٹ گئی ہر پاسوں جانا دی ہلاکت ہو گئی عزت رلیاں قسم خدا دی کر گیا نا اج مسلمان دی دھی ایک اشتہار ہے سودے دے اشتہار دین واسطے مشہوری دین واسطے پئی استعمال ہوتی ہے بازاری شہ وکدی پھرتی ہے بازاری شہ وکدی 500 دے اتوں فلانے دفتر اگلا دفتر ہے 1000 چا دینا ہے تے اتوں نکلی تے ادے پھس گئی اگلے دتی ہے 1500 تے اتوں نکلی تے اگلے پھس گئی ہوں ایمان نال دس کیا ہے مجھ گاہ جی منڈی تو مجھ گاہ تو مول ودے جاندے نے تے اگلا لیندا جاندا تے گاہک بدلتے جاندے نے مسلمان دی ٹھیک مجھ گاہ ہے جے بدل مول پہ بدلتا ہے تے جاتی ہے پئی یہ سائنس دا نتیجہ جے سائنس دی لعنت مشینری دی نہیں سی عزت سیدہ خاتون جنتاں کو محفوظ ہوندی سی آئے ترا جیندے اچھا بول سبحان اللہ اور صدقے جاواں پھر ماواں جے عزت والیاں پردے والیاں شرم و حیا والیاں سن پتر بھی غوث پاک جمدیاں سن کیونکہ عارف کھڑی فرماؤں ہے تمہیں دیول کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں تمہیں دیول کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جے جے ڈٹھی ماں محمد او جائے پت دیاں بولو چا سبحان اللہ سید زادہ سناواں گا سید زادہ دریا دے کنڈے تے ٹر رہا بھوک لگی سیب دا دانا نڑیا کھا لیا سوچیا بغیر مالک دی اجازت تو سیب کھا دے قیامت والے دن حساب کی دیواں گا جدھروں سیب رڑیا ہوں سی ادھر ٹریا باغ کنارے تے لگا سی مالک نو ملیا آندا مہربانی فرماؤ سیب کھا بیٹھا وا بغیر اجازت تو معافی چا دے اگوں سید سی اے معافی لین والا بھی سید ہے سیب والا بھی سید سی اے حسنی سی او حسینی سی انہیں سوچیا ایڈا پاک باز رب دے خوف والا وے کیوں نہ ہوئے بیٹی دا ویاہ نال کر دیا ایڈے دین والے دے نال آندا پترا معاف ضرور کراں گا پر ایک شرط ہے آندا لکھ شرط لا معافی ضرور دے مینوں قیامت دا ڈر پیا مار دے سید فرماندا ہے
میری ایک بیٹی آئی اکھوں نہیں آئی کنوں بولی آئی منہوں گونگی آئی ہتھوں لولی آئی پیروں لنگڑی آئی وہ ویاہ قبول کر تینوں معاف کر دینا وا آندا بابا قبول نکاح ہو جائے سیدزادہ حجرے وچ گیا ہوے بے بی بی ویکھی بھج پچھا نسیا میں کسے ہور دے گھر آ گیا وا سید فرماندا پتر آئے ہوئی تیری گھر والی آئی آندا بابا تے بے ہے بے فرماندا بابا بابا فرماندا پترا اینو میں انی آکھیا سی اس کدی غیر دا منہ نہیں ویکھیا میں لنگڑی آکھیا سی کدی ویڑیوں باہر نہیں گئی لولی آکھیا سی کدی غیر نو ہاتھ نہیں لایا بولی آکھیا سی کدی غیر دی آواز نہیں سنی او میں منہ گونگی آکھیا سی کدی غیر نال گل نہیں کیتی ان دی ماں سی سے بخشواون والا سید باپ سی پتر غوث پاک آیا بول سبحان اللہ ایمان نال دس کتوں لبے بندہ یہو جی ماں اج سید پھٹے کھڑے نے کوئی تہرا سید کنجری کوئی سمینا پیر دادا کوئی مستفا قریشی کوئی ہمایوں قریشی کنجر بنے کھڑے اپنے آپ قریشی بھی اخوا دے پے سید بھی اخوا دے پے کنجر بھی بنے کھڑے نے پر سوچیا نبی دے خاندان وچ کنجر کیویں بن گئے نبی دے خاندان تے میرے علی ورگے ہوندے سن توجہ نہیں فرمائی اے ہے سائنس دی لعنت پیراں ویکھیا انہاں آکھیا چھڈو اے میرے گھر ہی فیکس آوے فون آوے ہر شے آوے ترقی جاندا دین تے جاوے جاندی عزت تے جاوے پیسہ کماؤ ہر شے جوڑو پھر پیسہ لین واسطے چوکھا دھی بھی انہاں دے دتی آکھیا اللہ ٹھمکا نہیں سمینا پیر دادا راہ ٹھمکا پیر دادا تے رجے پیسے کٹھے کر کے لایا تاکہ میں گڈی تے لواں توجہ نہیں کیتی گل خدا دے بندیا تینوں پیسہ لین دھی بھی انہاں دے دتی آکھیا اللہ ٹھمکا نہیں سمینا پیر دادا راہ ٹھمکا پیر دادا تے رجے پیسے کٹھے کر کے لایا تاکہ میں گڈی تے لواں توجہ نہیں کیتی گل خدا دے بندیا تینوں سانو پتہ نہیں احساس نہیں کہ اس سائنس ساڈے کول لیا کی ہے تو پیا نہ سہولتاں انہیں دتیاں میں قسم کر کے آنا خدا دی انہیں سہولتاں جھٹ دا جھٹ جڑا دتا ہی نا اندر تے نگاہ رکھی تے تباہی تے نہیں رکھی بربادی تے نہیں رکھی کہ لیا کی گوایا کی ہے دے ہتھوں انسانیت گواہ بیٹھے دین گواہ بیٹھے عزت گواہ بیٹھے غیرت گواہ بیٹھے ہمدردیاں گواہ بیٹھے اوے مسلمان کافر تو اساں آزاد ساں کافر ساڈا غلام سی ہے سی کہ نہیں اج کافر سانو پہ لکھدا ہے کتا امریکہ دے وچ امریکی فوجیاں نے پاکستان نو کتے دی شکل بنا کے کتا بنا کے نا کتا کتے لکھیا پاکستان لکھیا ہے آیا سی اخباراں تے کدی سوچیا یہ کی وجہ ہے کدی انہاں نو ساڈے مسلمان اپنے در دا کتا رکھ کے راضی نہیں سن اج سانو کتا پہ آندے نے سانو پہ آندے نے کتا جرنل نو کتا کرنل نو کتا فوج نو کتا پولیس نو کتا پیراں نو کتا مولویاں نو کتا عوام نو کتا کافر آکھی کھڑا ہے اوے آکھیا کہ نہیں آکھیا
اسمبلی والے بھی چیختے رہے کیوں آخیا اساں کتے بن کے سائنس دا ٹکر لین واسطے جو گئے ہاں تے انہیں پھر ساڈے تے جو مرضی ظلم کیتے نے جو آرڈر حکم چلائے نے لانتی نے اچھا منی آئے انہیں آخیا مارو علی دے دربار تے بم اساں آخیا سانو ترقی چاہیے بم ماریے پھر آتے مار انہیں آخیا مارو افغانستان والے تے بم مارے نے کہ نہیں انہیں آخیا مارو قرآن تے بم مسیطاں تے مارے نے کہ نہیں کہ جنس ساڈی فوج باہروں نہیں آئی ساڈی جنس کھڑی ماری ہے انہیں ویکھیا ہے جدو اپنے اس ٹائم لٹا نے ساڈے ہٹوں مارتے بھی ہیں اپنا قرآن نو نالیاں چھٹی پھرتے ہیں اخبار کے اتنے 5-20 نمبر رکھے ہوئے نے پڑھنا گوارا نہیں کرتے جہاں جنوب آخو آتا میں مولوی بن جا میں مولوی بن جا میں اولاد مولوی بنا لوا ایب سمجھتے ہیں پرانی ٹاکی آنگو قرآن نو سمجھتے ہیں جی پرانی ٹاکی رلتی پھرتی ہوتی ہے نا جتھے مرضی گھر دے ویڑے نکر چ پئی ہوئے کوئی چک کے انہوں دھونا گوارا نہیں کرتا اج مسلمان قرآن نو پرانی ٹاکی آنگو سٹی کھڑا نیڑے جانا گوارا نہیں کرتا آندا میں لا دیا اولاد قرآن دے نال مولی بن جان مینوں برادری کی آکھے گی بس اولاد ترقی نہیں کرائیے ترقی نہیں کرے دا مطلب یہ نکلیا قرآن نال لگنا تبلتنت نہیں تباہی ہے یہودی نال لگنا تے انگلش نال لگنا ترقی ہے انہیں جدو ویکھیا وہ خدا رسول ہر شاید باغی ہو گئے نے بے عزت کمینے بن کے رول گئے نے انہیں آخیا لکھ دو کتا پورا پاکستان معلوم ہویا سانو اس سائنس نے غلام یہودی دا بنایا ہے تے انہیں تا سانو کتا لکھیا جے اساں دنیا دے کتے نہ بنتے تے مصطفیٰ دے غلام ہوندے فاروق اعظم وانگو آئے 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 بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا بے شرمی دے یارا مرغے نالوں اے ساگ سروں دا چنگا بیلیا پیو دادے ساگ سروں دا کھا لیندے سن پر ہے تے غیرت والے سن کدی کافر انہوں کتا آخر کی ضرورت نہیں تھی کی تینوں مینو آخی کھڑا نہیں سکولیاں آخ سکولیاں جٹا تے مولویاں تے اعتراض کرنے والے اصا تے کتا پاکستان نو نہیں لکھوایا تصے لکھا مرایا توجہ نہیں کی اس لیے قسم خدا دی کر کے آنا سن جنی سائنس دی پجاری تے کمینی جناب جنس تیار ہوتی پی سکولی اگوں کہ 2 طبقیاں دی دشمن ایک جٹ دی ایک مولویاں دی جٹ دی دشمن تا کر کے جٹ نو آندن ڈنگر ویشی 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 پینڈو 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 اپنے کھواون والے نو آندے نے پے او کھواون والے تسی ایک کھاون جٹ دا جٹ نہیں کھوا 7 لاکھ فوج جنہ گورنمنٹ کا عملہ سکول چ بنے تو ادھر جاندے نے نا تو کما نے نکمے ٹٹو نے کہ نہیں نکمے ٹٹو کھواویں مونجی تیری کڑک تیری وہ سبزیاں تیریاں ہر شے تیری کھوا کے 24 گھنٹے کام کر کے راتا جاگ جاگ کے انہاں کتےاں نو تو سٹے کتے ٹکر اگوں کھا کے بھوکن آخر پینڈو باشی ڈنگر یہاں نالوں کتے پال لینا چنگا نہیں مینو قسم اور ذات دی یہودی دشمن کیوں جٹ دے خلاف انہوں بلایا ہے کیوں کتابیں لکھایا اس واسطے انہوں پتہ ہے ہوئے جان بچتی ہے کھواوا اناج دے نال تے اناج دی پیداوار ساری کردا ہے جٹ لہذا جٹ دا دشمن بناؤ سارے بنن گے نکمے ٹٹو جدو نکمے بنن گے کماون والا کوئی نہیں رہنا انہاں آپ ہی بھوکے مرنا توجہ نہیں ہوتی کہ تاں کر کے جڑا ایم اے کر جاوے نا پیو نو آکھے نا پتر آ جا میرے نال او وچھی تے بنا لے میں ہن وچھی بناون جوگا میں ایم اے کیتی کھڑا میں ہن حال واہن جوگا میں آندے نے کہ نہیں جڑا پتر تیرا ان پڑھ ہوے گا وہ تیرے نال کام کراوے گا
جڑا ایم اے پاس ہے وہ انگریز نال کراوے گا سیکھ آ کے دوسرے نمبر تے مولویاں دے خلاف مولویاں نوں آکھن گے فسادی ہیں دہشت گرد ہیں یہ ہے وہ ہے کیوں انہاں نوں پتہ ہے دین مولوی نال جان جٹ نال جان دے بھی دشمن تے دین دے دونوں دے دشمن تے بناؤ یہ آپے تباہ ہو جائے یار انہاں تے آکھنا ہی آکھنا ہے نا انہاں تے آکھنا ہی آکھنا ہے ہن کھوتے نوں گھوڑے آکھن نال کھوتا گھوڑا بن جاندا ہے توجہ نہیں فرمائی ہوں کوئی جو آخے سپ نو کوئی آخے جی گلے کا ہار ہے بن جائے گا خدا دے بندیا اس سائنس نے دنیا کے اندر تباہی پھیلا دیتی اللہ دے پاک نبی دی آخر حدیث سنانا میرے نبی سرور دی حدیث کنز المال شریف حدیث کی کتاب موجود ہے سرکار نے فرمایا سیکونو معادن سیکونو فیہا شر الخلق فرمایا کانے ذخیرے جڑے تھلیوں نکلتے پے یہ نکلن گے جڑے بندے انہاں دے وچ ہون گے وہ بد ترین ہون گے مخلوق دے اج بد تر مخلوق ویکھ لیں قسم خدا دی کر کے آنا تیار ہوئی کھڑی جیڑی شرافت انسانیت اگر کھلوتی ہوئی محض انہاں وچ کھڑی ہوئی جیڑے اس ترک گئی یافتہ تو دور نے تے پچھوں اپنے پیو دادیاں دی وراثت یا دین دا کوئی اثر انہاں وچ کھلوتا ہے جے وہ مک جاوے تے پوری ترقی دا رنگ چڑھ جاوے مڑ بندے دا پتر ایک بھی نظر نہ آوے پھر انسان یہ معاشرہ کی ہونا ہے بس سپاں دے ٹھویاں دا ہونا سپاں دے ٹھویاں دا معاشرہ ہونا ہے سنگیا اس واسطے اللہ دے ولی لوگ انہاں چیزاں دے خلاف تے آخری دا نقصان ہے کہ دل مار دیتا ہے خدا تو کٹ گیا ولی بننے بند ہو گئے ولی ودر بن رہے ہیں ولی بند ہو وہ قوم کے فیضان سماوی سے ہو معروف حد اس کے کمالات کی ہے برق و بخارات اقبال آندا ہے جدو آسمان دے بوہے بند ہون تے تھلے فیض وہ نہ آوے جڑا نبی دے یارا کول آوندا سی تے غوث پاک کول آوندا سی تے پھر تھلے بجلی تے بخارات دے ذریعے اڈدے نے ہوا میں اڈنا رہ جاندا ہے یا بجلیاں رہ جاندیاں نے انہاں دا آخری کمال ہی ہے ہن فیض وہ مکیا ہے ولی بند ہو گئے قسم خدا دی کر کے آنا ہن مینوں ایک آ کے صاحبزادہ آکھے جی میرا دادا جڑا سی مردے زندہ کردا سی میں آخیا جی تھی سن کرامت سے سنا ہوں کدی مردے زندہ ہوتے ویکھے جی سچی بولی ہوں زندہ مردے ہوتے کرامت رہ گئی جہے جیندے نے وہ بھی مرے آدھے قسم خدا دی کر کے کرامت ختم پہلا ولی اللہ دے ہوتے سن انج ہاتھ جو پھیرنا ہے ہائے ہائے اٹھا بٹھا کلندر اقبال فرماندہ قم باذن اللہ کہہ سکتے تھے جو رخصت ہوئے وہ جڑے مردے نو ٹھوکر مار کے آندے سن اٹھ رب دے حکم نالو چلے گئے خان کاہوں میں مجاور رہ گئے یا گور کھن میراث میں آئی ہے انہیں مسند ارشاد زاغوں کے تصرف میں عقابوں کے نشے میں وہ اندر بازاں دے آلنیاں دے اوتے بازاں دے آلنیاں دے اوتے کہاں بیٹھے نے کہاں شیر ٹر گئے کتوں بندہ وہ لبے جڑے نبی سرکار دی امت دے محافظ سن ہائے ہائے عزت دے محافظ سن ہوں بندہ وہ لبے جڑے نبی سرکار دی امت دے محافظ سن ہائے ہائے عزت دے محافظ سن ہوں آپ ہی عزت لٹی کھڑے نے حفاظت بیٹی سوا ہونی بس ہوں تو یہ خبر آدی نے مریدنی کھائے پتہ نہیں کدے گئی سجنا یہ رحمت نہیں یہ لعنت اساں رب دے دشمن بنے کھڑے ہیں مخالف بنے کھڑے ہیں ہر وقت رب دے خلاف چلن دے رب سانو چوکھیاں سہولتاں دتی ہے کادے واسطے پہ دیندا ہے کافراں نوں تے سانو اس واسطے پہ دیندا ہے کہ تاکہ
اپنا حصہ اتنے کھا لو، تسا میری مخالفت دین دی کر لئیے، اگاں میں تمہوں عذاب دینا ہے، لہذا اتے ہی اپنا پورا کر لو جڑا کھانا، ورنہ جی ساڈے حال نے نا ایمان نال رب ساڈے کول کھوتیاں بھی کھو لینا ہے کہ نہیں. بس بیٹھیا گڈی چلتی ہے پی 50 لاکھ کی گڈی ہے، 50 لاکھ کی گڈی ہے، گڈی پریچ گئی ہے، ٹی وی چکلا چلتا ہے پیا، ہندو نچتے پین، زنا دی سریام دعوت ملتی پی ہے، سارا سکھایا جا رہا بدکاری کیویں اک ماری دی کیویں فسانا، ساری بے غیرتی پورا سبق پہ ملتا ہے پیا کہ نہیں؟ ایمان نال دس ملتا ہے پیا. تو رب 80 لاکھ کی گڈی دے دیتی اے سی، بان رب دے مخالف گئے، گڈی 80 لاکھ دی آ گئی، کیوں آئی؟ جے چنگی ہوں علی پاک نو گدے تے بہایا، سجنا نو اوتھے رکھیا، دشمنوں نو ادھر رکھیا. معلوم ہویا یہ رب دی ناراضگی دا اظہار ہے جڑا ساڈے نال ہویا ہے. تاں کر کے دعا کر صدقہ مدینے دے تاجدار دا اللہ رب العالمین مسلماناں نو او فکر دے جڑی صحابہ کرام دے کول تھی. آخر دعوانا الحمدللہ رب العالمین. جو لوگ مرزائی کے ساتھ کھانا پیئیں اور رشتہ داریاں کام کریں، مرزائی نال رشتہ داریاں کی ہون، جدو انگریزاں نو سارا کچھ سمجھی کھڑے تو مرزائی کی قبلہ جدو تھڈو آندے نے یہودی ساڈا استاد ہے، ساڈا بھائی ہے، ساڈا محسن ہے، تو مرزائی تے اوندا شتونگڑا نکا جا. جدو مڈ نال رلے کھڑے نے تو مڑ ٹہنی نال کا اختلاف رہنا. توجہ ہی فرمائی. جی اونج بندہ مسلمان ہوئے نا اندر واسطے مرزائی نال بہنا بھی جائز نہیں، ہاتھ ملاونا بھی جائز نہیں. ہاتھ ملاونا رشتہ داری تو بعد کی گل ہے. یہ مرتد نے، مرتد نال ہاتھ ملاون بھی جائز نہیں ہوتا.